یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك یا حی یا قیوم برحمتک نستغیث اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دیا پریشانیاں دور فرما، تنگ دست لوگاں دیا تنگ دستیاں دور فرما۔ اے میرے اللہ ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اے میرے اللہ مظلوم غزہ دے مسلمانہ دی مدد فرما۔ یا اللہ جے ظالم نے انہوں نے اس تو نبود فرما، ظالمن عبرت دا نشان بنا۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ اپنی رحمت نال سب نو شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ فار ایور تندرستیاں عطا فرما، ہمیشہ ہمیشہ تندرستیاں صحت عطا فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، اللہ اپنی رحمت نال سب نو معاف فرما۔ اے میرے اللہ سڈے والدین تے رحم فرما، اللہ جی سڈے والدین تے رحم فرما۔ اللہ جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے، اللہ انہاں دی مغفرت فرما، جنت وچ اعلی مقام عطا فرما۔ جنہ دے والدین زندہ نے انہاں نوں اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ میرے والد محترم شیخ الحدیث مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ جنہیں اس مسجد مدرسے دے بانی مبانی اے انہوں واسطے صدقہ جاری ہے، اللہ قبول فرما۔ اللہ ساری والدہ محترمہ نو بھی معاف فرما، تمام دے والدین نو معاف فرما۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا اسلام تے توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر کرنا۔ اے میرے اللہ جنہاں نوجوانہ دی مرد عورتاں دی شادی نہیں ہوئی، اللہ نے ایک زندگی دا ساتھی عطا فرما۔ یا اللہ جنہیں جوڑے نے اولاد تو بے روم نے، اللہ نے ایک اولاد عطا فرما، نرینہ صالح اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہیں بینہ کوئی ویر نہیں، اللہ انہیں بینہ انہیں ایک ویر عطا فرما۔ اللہ میرے بھائی امانت نیک صالح بیٹا عطا فرما۔ یا اللہ جتنے بھی بے اولاد نے سب نو نیک صالح نرینہ اولاد عطا کر دے۔ یا اللہ جنہیں کل بیٹے بیٹیاں موجود نے کھدی ٹھنڈک بنا، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ یا اللہ رمضان دا مہینہ تیری رحمتاں برس رہی ہیں، اللہ سارے چکے ہوئے ہتھاں نو قبول کر لے، اللہ ساری مشکلاں آسان کر دے، تنگ دستیاں دور کر دے، تنگ دستیاں دور کر دے، غریبیاں دور کر دے۔ اے میرے اللہ ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ یا اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما، تعاون کرنے والے نے تعاون قبول فرما۔ یا اللہ جتنے معاونین نے اللہ انہوں نے مال اندر جان اندر اولاد اندر رحمت برکت فرما۔ اے میرے اللہ اے جتنے بھی تیرے بندے بندیاں ہاتھ اٹھائی بیٹھے نے، اللہ ہاتھ چکے قبول کر لے، اللہ سر معاف کر دے، سارے حال تیرے فرما دے، اللہ سارے گناہ منو نیکیاں تبدیل کر دے، مشکلوں آسانیاں تبدیل کر دے، بیماریاں نو تندرستیاں تبدیل کر دے۔ اے میرے اللہ دنیا و آخرت دی کامیابیاں عطا کر دے۔ اللہم زدنا ولا تنقصنا واکرمنا ولا تہنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علینا وارزقنا وارزقنا۔ یا اللہ جو منگے وہ بھی عطا کر دے، جو نہیں مل سکے جو سڈیاں میرے بھائیاں بہناں بزرگاں دیاں جو دعا آرزواں
دے اللہ بن منگے عطا کر دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم یا اللہ میرے بھائی رمضان ڈرائیور انہوں بھی مکمل تندرستی عطا کر دے دل دا مسئلہ بن گیا مکمل صحت عطا کر دے یا اللہ جتنے بھی بیمار نے اللہ سب نو مکمل تندرستی عطا فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين اللہ تو شفا دے مکمل تندرستی